گزارش کرنا مائک تے تشریف لیان اور اپنے مخصوص اور مٹھی انداز دے نال تو صاحب آپ دے سامنے قرآن و سنت پیش کرن محترم جناب حضرت مولانا سلیمان شریف صاحب. تھوڑا سادہ پانی منگوا کے نیچے رکھ دیں. السلام علیکم. الحمدللہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما رب زدنی علما. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. اساں نازل کیتا ہے قرآن نو اے شفاء تے رحمت واسطے مومنین دے. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے. بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ سارے پڑھ دے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. ساتھیوں بزرگوں بھائیوں میں تواڈے سامنے اللہ مالک دی توفیق دے نال اور تواڈے بھراواں دیاں دعاواں دے نال قرآن پاک دے وچوں کہتے مبارکہ دا حصہ پڑھیا ہے. اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرن دی توفیق عطا فرما دی اور مینوں اور تسانوں اللہ پاک سبھنا نوں سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. ساتھیوں میرے تو پہلے حضرت مولانا جوید قصوری صاحب اللہ پاک میرے ویر دی عمر چو برکت فرمائے تواڈے سامنے نعت پڑھ کے گئے نے اور انہاں تو بعد حضرت مولانا عبداللہ طاہر صاحب تواڈے سامنے گفتگو فرما کے گئے نے. دعا کرو اللہ انہاں شیوخ دی عمر چو برکتاں نازل فرمائے. ساتھیوں تانوں پتہ ہے کہ بچیاں نے قرآن پاک پڑھیا ہے. انہاں دے قرآن پڑھن دی خوشی دے موقع تھے اسی کٹھے ہوئے ہم. دعا کرو اللہ انہاں بچیاں دی عمر چو برکتاں نازل فرما دے. اور جڑے بھائیاں کوششاں کیتیاں نے محنتاں کیتیاں نے قرآن پڑھان چوں قرآن پڑھن چوں آ مجلس سجان چوں اللہ پاک سبنا دیاں کوششاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اور میں نو پائی کرام رہنم ہونی حکم دیتا ہے کہ تسی شان قرآن بیان کرنا. دعا کرو اللہ صحیح معنی جو بیان کرن دی توفیق عطا فرمائے. قرآن بھی افضل اور جندت نازل ہویا ہے نا صاحب قرآن وہ بھی افضل. اور جڑا بندہ قرآن دے نال جڑ جاندا ہے نا قرآن دے نال جڑن دی وجہ کر کے اللہ اس بندے نو عزتاں عطا فرما دیندے نے. کیونکہ نبی پاک نے فرمایا ہے نا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما
اے دنیا دے لوگوں اللہ قرآن دی وجہ کر کے لوگاں نو عزتاں عطا فرما دیندے نے. اور ساتھیوں ایک قرآن ہی ہے جڑا دنیا تے بھی تہاڈا ساتھی ہے قبر چوں بھی ساتھی ہوئے گا اور کل قیامت دا دن ہوئے گا اوتھے بھی قرآن ہی اپنے منن والیاں دا ساتھی ہوئے گا. دعا کرو اللہ قرآن نال پیار نصیب فرمائے. اور اللہ پاک فرماندے نے آپ قرآن جے قرآن اللہ پاک فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ سی قرآن نو نازل کیتا ہے. سب تو پہلے اللہ پاک نے قرآن دے بارے اپنے منن والیاں نو دسیا سانو دسیا. اوے ویرا پنڈ والیا سن لے شہر والیا سن لے دوروں دوروں چل کے آن والیا سن لے اللہ پاک فرماتے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ اے میرے پاک پیغمبر جناب محمد اسیں جڑی کتاب تیرے اتے نازل کر دیتی ہے آج جڑا قرآن تیرے اتے نازل کر دیتا ہے محبوبہ اے اب قرآن انہوں نازل کرنے والا رحمان اللہ پاک فرماتے نے جڑا اندہ بیلی بن جاندہ ہے وہ جہانہ تے عزتاں پا جاندہ ہے جڑا قرآن دا ساتھی بن جاندہ ہے قرآن نال پیار پا لیندہ ہے قرآن نال محبتاں پا لیندہ ہے اے اپنا اوڑنا بھی قرآن بنائی بیٹھا ہے اپنا بچھونا بھی قرآن بنائی بیٹھا ہے اپنے دن رات جو قرآن شامل کر لیندہ ہے اللہ پاک فرماتے ہیں اسینو اپنا بیلی بنا لینے ہیں ان دیتے پھر خوف بھی کوئی نہیں پریشانیاں بھی کوئی نہیں اللہ فرماتے ہیں ایک دنیا تے بھی عزت پا جاندہ ہے تے اگلے جہان بھی عزت پا جاندہ ہے. اوے ویرا قرآن پڑھیا کر قرآن پڑھیا کر اپنے بچیاں نو قرآن پڑھایا کر آپ بھی قرآن پڑھیا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری سرکار اعلان کر دینے آپ فرماتے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ خیرکم من تعلم القرآن وعلمہ آپ فرماتے ہیں تواڈے وچوں چنگا ہوئے تواڈے وچوں بہتر ہوئے جڑا قرآن سکھدا تے سکھاندا ہے تواڈے وچوں چنگا ہوئے جڑا قرآن پڑھدا تے پڑھاندا ہے تواڈے وچوں بہتر ہوئے جڑا قرآن دی تعلیم دیندا پیا جڑا قرآن دی تعلیم حاصل کردا پیا. اوے ساتھیاں دوسرے لفظاں جو تینوں کہنا چاہنا اللہ دے پاک پیغمبر نے تیری مسجد دے مولوی نو چنگا کہہ دیتا ہے اللہ دے پاک پیغمبر نے تیری مسجد چوں قرآن پڑھان والے نو چنگا کہہ دیتا ہے. اوے جنوں تو کمی جانے جنوں حقیر سمجھے جنوں اپنا جناب سیپی دا بندہ سمجھے اپنا نوکر سمجھے اپنا مزدور سمجھے آپ فرماندے نے جنہیں چنگا ویکھنا اینوں ویکھ لو. جی مولوی پھر چنگے ہوئے نا اللہ سانو عزت کرن دی توفیق عطا فرمائے. علماء دی قدر کریا کرو اپنے مولویوں نو تنگ نہ کریا کرو. ساڈا تے حال ہے نا جے کوئی 4 سال کتے کٹ جائے نا تے پھر گلاں کردے نے مولوی بڑی دیر تک ٹکیا آندا ہے اللہ اکبر اللہ تے بابے صلاح کردے نے نو کڈیے کیویں تھو. دعا کرو اللہ اس قوم نو ہدایت نصیب فرمائے. اسی مولوی نو تو بدنام کر دیتا ہے اور جڑے بندے نو کرو روٹی بھی نہیں نہ لب دی میں تا کیا کرنا جنوں شناختی کارڈ وکھا کے کرو روٹی لب دی وہ بھی مولوی تے آ کے چڑھیا کھلوتا ہوتا ہے. دعا کرو اللہ اس قوم دے حال تے رحم فرمائے. جویں قاری صاحب کہہ رہا سن اعلان نہ کرو تے تاں رولا نہ لو تے تاں رولا. جے جناب امسیتے آن گے مولوی صاحب پوچھی کیوں پئیے ٹوٹیاں صاف کیوں نہیں اوے بھائی اوہی بندہ کمیاں کتائیاں ہو جایا کر دیاں کوئی بھی بندہ مکمل ہو سکتا تے جے جرا لیٹ ہو جائے گا نا تے بابے کٹھے ہو کے کہن گے آپ دی بوڑھی دے کول بیٹھا ہونا ہے جڑا چھیتی نہیں نہ آیا اپنی بوڑھی کول بیٹھا ہونا جے تہاڈی مر گئی تو انہوں تا غریب نو بہ لین دیو. دعا کرو اللہ اس قوم دے حال تے رحم فرمائے. تے پنجاب چو تا ساڈا کمال ہی ہو گیا ہے نا اللہ میرے بزرگاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے
کہندے ہوندے سن اوئے وچ پنجاب جو قدر عالم دی تے سیپیاں وانگوں جانن اوئے وچ پنجاب جو قدر عالم دی تے سیپیاں وانگوں جانن حق حقوق جو کمیاں والے ذمے نہ دے لاون تے عالم دی عزت اتے عیب جو ترے گا عالم دی عزت اتے عیب جو ترے گا صدر ناصر دے وانگو ظالم تڑپدائی مرے گا قارون دے وانگو مولا اس نو پھڑے گا سی کیتی توہین اس نے موسیٰ دی شان دی عالم دی عزت سمجھو عزت اسلام دی اللہ قدر دی توفیق عطا فرمائے ادھر میرے نبی فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایتا نام ہی بڑا سونا ایتا نام والا ہی بڑا سونا میرے بھائی کرام کہندے پیسن نبی پاک دی شان میں بیان کرنی ہے اور ویرا کیوں نہ بیان کرانا اور سب نام پیارے لگ دینے اور سب نام پیارے لگ دینے ہے وکرا نام محمد دام اللہ تو بعد زمانے وچ ہے چرچا عام محمد دام انہوں مالو زردی بھی تھوڑ نہیں کسے پاسے جان دی لوڑ نہیں اور زر مالک شائیاں بھول جاندام جو بندہ غلام محمد دام اور سونے نبی نے سی اعلان کتاب اور سونے نبی نے سی اعلان کتاب ابو بکر نے سب قربان کتاب اور وار کے تن دیاں لیراوی کتا خوب اکرام محمد دام اور دشمن بھی کول جے آ بندام مک تک لندہ دل دے بندام اور کافر بھی راتی اٹھ کے آ سنن کلام محمد دام صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماتے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ اور تواڈے وچوں کو چنگا ہوئے تواڈے وچوں بہتر ہوئے جڑا قرآن دے نال جڑ گیا جنہیں قرآن دے نال پیار پا لیا جنہیں قرآن نال محبتاں پا لیا اللہ کو اکبر اللہ اور قرآن پڑھنے والیاں نو ہلکے نہ جانیا کر قرآن پڑھنے والیاں نو قرآن دے نال پیار کرنے والیاں نو معمولی نہ سمجھیا کر اللہ دی قسم میرا کیتا ہوئے جڑا قرآن پڑھدا تے پڑھاندا ہے اللہ دے نورانی فریتے نہ دے پیراں تلے پر وچھا دیندے نے پر وچھدے پین دعا کرو اللہ سانو صرف عزت کرن دی توفیق عطا فرمائے فریتے تا اینا احترام کر دے اپنے پروشان دے پہنے تو مولوی نو گالاں کردہ پہن فریتے پروشان دے پہنے تو مسجد والے دی امام مسجد دی بدخوئی کردہ پہن ان دے پچھے نمازاں پڑھیں ان دے بارے جا کے بار گلاں کریں اور ویرا ڈر جا اپنے رب کو ڈر جا نبی پاک فرمان دے جنہیں چنگا ویکنا ہے قرآن والے نو ویک لونا تے جڑا دنیا تے قرآن پڑھدا ہے کل قیامت نو قرآن ہی اندہ ساتھی ہوئے گا نبی پاک فرماتے ہیں اقرأ القرآن لوگ قرآن پڑھیا کرو قرآن دیاں تلاوتاں کریا کرو چاہے تھوڑا جا پڑھیا کرو ویرا قرآن پڑھیا کر میرے نبی تے نادر ہون والا اللہ دا فرمان پڑھیا کر سمجھیا کر اللہ پاک کی کہندے پہنے سمجھیا کر اللہ پاک نے اندے اندر کی کہہ دیتا ہے اور ویرا ترجمے نال قرآن پڑھے گا تینوں انج لگے گا تو رب دے نال باتاں کرنا پیا رب دے نال گلاں ہوندیاں پیاں نے تے جڑا بندہ قرآن پڑھدا ہے اے دنے بھی قرآن پڑھے اے رات نو بھی قرآن پڑھے اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے کیوں جی صحابہ جدوں سن اللہ دی قسم رات نو قرآن پڑھیا کردے سن پڑھدے سن کہ نہیں یہ تانوں یقین نہیں آندا نا جاؤ صحیح مسلم پڑھ کے ویکھ لو اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ دا شہر مدینہ ہے نام اللہ سارے ہنو لے جائے کوئی کیڑا مدینہ اوے کی میں دساں مدینے دا کی سونا اوے کر کر سونا جی جی سونا اوے دل کھچ دیاں وانگ محبوباں دے اوے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اللہ منن نو گن جی کردا اوے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں مدینے دیاں اوے دل لگدا نہیں پاکستان اندر اوے میری جان مدینے دی جان اندر اوے وعدہ کھو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں مدینہ شہر حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ اپنے بستر سے لیٹے ہوئے نے ادھی کوڑا دا ٹائم حضرت اسید دی اگ کھل گئی نا اسید سوچن لگ پے اوے رات ستیاں ستیاں بھی لنگ جانی ہے رات قرآن پڑھدیاں بھی لنگ جانی ہے پر اس رات دے کیا کہنے جن دے جو رب دا قرآن پڑھیا جائے اس رات دے کیا کہنے جن دے جو رب دے سامنے رو رو کے گلاں کیتیاں جان اپنے رب نو رو رو کے منایا جائے اوے ویرا رات نو جاگیا کر اپنے رب دے سامنے رویا کر تینوں دنیا والیاں دے سامنے رونا نہیں پے گا اپنے رب نال گلاں کریا کر تینوں کسے دیاں منتاں نہیں کرنیاں پین گیاں او چھڈ منجی نیند نہ پیاری کر او چھڈ منجی نیند نہ پیاری کر اٹھ سجاتے اسواری کر اوے وچ سجدے تے رو رو زاری کر ہوندا رو رو تخت ہلا دے تو اوے سائیں وقت ناد بجا دے تو اوے دل قدسیاں دے تڑپا دے تو اوے جڑی اگ جگراتا کت دی نہیں اوے وچ سجدے تے اتھرو سٹ دی نہیں اوے تاتا سربل اس وچ لا دے تو اوے اس جوگی نے نتنے تے آنا نہیں اوے زندگی دا کی پتہ کدیوں بھی ویلے سن تے میرے بابا جی آیا کردے سن اج ویلے نے میں آیا اوے اس جوگی نے نتنے تے آنا نہیں اوے تیری گلی وچ ناد وجاونا نہیں اوے تد سننا نہیں اساں سناونا نہیں اج سندا جائیں گدا دے توں اوے ویرا راتاں نو جاگیا کرو اپنے اللہ دے نال پیار پایا کرو رات نو تاں کہندا ہے میرے بندے سارا جہان ستا پیا ہے تیرے بچے ستے پینے تیری بیوی ستی پئی ہے تیرے گھر والے ستے پینے تو جاگدا پیا میں جاگدا پیا ہن جو آکھی جائے گا میں کیتی جاواں گا او رب کی کہندا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے ہمیں اسی لوگوں کو جا کے مانگنے پہ کندے کو مانگنا ہے کندے کو مانگنا ہے اوے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے اوے تیرا رب گا کیوں شرمانا ہے اوے کیوں غیراں دے در جانا ہے پڑھ لا الہ الا اللہ اوے مارا ساتھ میں آپ سوالی نو اوے مارا ساتھ میں آپ سوالی نو اوے دیوا دان نہ موڑا خالی نو اوے کیوں چھڑے آئی میرے در عالی نو پڑھ لا الہ الا اللہ اوے رواں جاگدا میں کدی سوندا نہیں جی جی اللہ سون دے نے انہوں پتا سی نا آ میرے بندیاں نو رات نو بھی لوڑ پہ سکتی کیوں جی پہندی ہے نا لوڑ اور رواں جاگدا میں کدی سوندا نہیں اور راکھی جگ دی کرانگ لاوندا نہیں اور توں تاں پھر بھی میرے بوئے آوندا نہیں پڑھ لا الہ الا اللہ
اے میرے نبی دا صحابی اک کھول گئی، قسمت کھول گئی۔ اللہ کو اکبر اللہ، اے اٹھ کے مصلی تے آ گیا نا۔ حضرت اسید نے رب دا قرآن پڑھنا شروع کر دیتا۔ بخاری دے اندر بھی روایت موجود ہے، حضرت اسید کھڑے ہو گئے اللہ پاک دے سامنے نمازاں پڑھتے پہنے۔ اسید نے نماز چوں قرآن پڑھنا شروع کر دیتا۔ اللہ کو اکبر اللہ، ایویں تھوڑا جا ٹائم لنگیا نا، کول کوڑا بتا ہویا جندے تے اسید چڑھ کے اللہ تے راجوں جہاد کرتے نے۔ ایک کوڑے نے بدکنا شروع کر دیتا۔ اللہ کو اکبر اللہ، اسید کہندے نے میں چپ ہو گیا، ایک کوڑا بھی چپ ہو گیا، میں پھر قرآن پڑھیا نا، ایک کوڑے نے پھر رولا پا دیتا نا۔ اسید کہندے نے میں چپ ہوا، کوڑا بھی چپ کر جائے، میں قرآن پڑھا، اے رولا پا دے نا۔ اللہ کو اکبر اللہ، اسید کہندے نے میں تیسری واری اللہ دا قرآن پڑھیا نا، اے کوڑا بدکن لگ پیا، کول میرا پتر ستا ہے، مینوں ڈر لگا نا کوڑا کتے رسی تڑوا کے میرے پتر نو نقصان نہ پہنچا دے۔ اللہ کو اکبر اللہ، اسید کہندے نے میں سمجھ گیا کوڑا کسے شے تو ڈرتا پیا، میں جلدی نال نماز مکمل کیتی۔ اسید کہندے نے میں لبن لگ پیا آخر کوڑا کندے تو ڈرتا پیا، میں کر سارا جان ماریا، میں سجے ویکھیا، میں کھبے ویکھیا، میں اگے ویکھیا، میں پیچھے ویکھیا، سارا کر ویکھیا، مینوں کوئی شے نظر نہیں آندی پئی نا، میں گھروں باہروں بھی پھیرا لا کے آ گیا۔ حضرت اسید کہندے نے ویکھدیاں ویکھدیاں میریاں نظراں آسماناں والے چلیاں گئیاں۔ کہندے نے آسمان والے ویکھیا نا، ایک بدلی دا ٹکڑا ہے تے میرے گھر تے چھاں کر کے کھڑا ہویا تے ایندے وچوں نا روشنیاں نکل دیاں پیاں نے، لاٹاں نکل دیاں پیاں نے، انج لگدا جویں ستاریاں دا جرمٹ میرے گھر تے آ گیا ہے، انج لگدا ہے جویں دیوے ٹمٹماندے پینے۔ اللہ کو اکبر اللہ، اسید کہندے نے میرے ویکھدیاں ویکھدیاں آسمان والے چڑھ گیا نا۔ اللہ کو اکبر اللہ، اینی دیر نو صبح دا ٹائم ہو گیا۔ حضرت اسید کہندے نے بلال نے اذان دے دیتی۔ اللہ اکبر اللہ اکبر، اذان ہو گئی، ممی مسجد چوں چلا گیا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آ گئے اور سونے جا چہرے والے نے صحابہ نو نماز پڑھائی نا۔ اللہ کو اکبر اللہ، آپ علیہ السلام نماز پڑھ کے فارغ ہوئے نا۔ اسید کہندے نے میں سرکار دے کول جا کے بیٹھ گیا نا، میں ساری گل سنا دیتی۔ اللہ دے پاک پیغمبر نو اپنے تے آپ بھی تی ساری سنا دیتی۔ آپ علیہ السلام نالے اسید دیاں گلاں سنی جا رہے نے، آپ نالے مسکرائی جا رہے ہیں۔ اللہ کو اکبر اللہ، حضرت اسید کہندے نے سونیا مینوں سمجھاؤ نا، مینوں سمجھ نہیں آندی پئی۔ آپ فرماندے نے اسید تو اللہ دا قرآن پڑھدا پیا سیں، آسمان دے نورانی فریتے اللہ دا قرآن سنتے پیا سن۔ اور صحابہ راتاں نو قرآن پڑھیا کردے سن، صحابہ راتاں نو جاگیا کردے سن، تے جڑے بندے نو نصیب ہو جائے اون دی قسمت تے کیا کہنے۔ اور جڑا دنیا تے قرآن نال پیار پا لے ایندے ورگا بندہ ہی کوئی نہیں، ایندے ورگا خوش قسمت بندہ ہی کوئی نہیں۔ اللہ کو اکبر اللہ، اوے ویرا اسی قرآن نہیں پڑھ دے، اسی قرآن نو کنڈ کر دیتی ہے، اللہ نے ذلیل کر کے رکھ دیتا ہے۔ اج بھی قرآن نال جڑ جا اللہ عزتاں عطا کر دیں گے۔ تے سرکار فرماتے ہیں جنہیں دنیا تے قرآن پڑھے ہے نا، اقرأ القرآن فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ، کل قیامت دا دن ہوئے گا، سارے چھوڑ جان گے۔ اللہ دا قرآن کہندا ہے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، بندہ اپنی بیوی کول جائے گا، بیوی نس جائے گی، اپنے بھراواں کول جائے گا، بھرا کول نس جائے گا۔ دنیا تے تاں بھراواں دیاں باواں ہویا کردیاں نے، اوے ویر ویراں دے درد وڈاون تے ویر ویراں دیاں باغاں، اوے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ دنیا
دنیا تے تا قیدا ہویا کردا ہے پر اللہ پاک دا قرآن کہندا ہے یوم یفر المرء من اخیہ بڑا پرانو ویکھ کے چھوٹ لا دے گا دوڑ جائے گا نا اتے میرے کو نیکی نہ مانگ لوے اللہ کو اکبر اللہ و امی و ابی ماں دا پیار تا بڑا ہویا کردا ہے اللہ دی قسم دنیا تے ماں دے پیار ورگا کسے دا پیار نہیں باپ دی شفقت ورگی کسے دی شفقت کوئی نہیں پر کل قیامت دیاں ہول نکیاں ویکھ کے باپ بھی بچ جائے گا ماں بھی بچ جائے گی وساگی باتی گی وبنی اللہ پاک فرماتے ہیں اندی پیار کرنے والی بیوی بھی دوڑ جائے گی اندے بیٹے بھی دوڑ جان گے اللہ کو اکبر اللہ پر جڑے بندے نے راتاں نو قرآن پڑھیا ہوئے گا جنہیں قرآن نال محبت پائی ہوئے گی جنہیں قرآن نال پیار پایا ہوئے گا آپ فرماتے ہیں اقرأ القرآن فإنه یاتی یوم القیامہ شفیعا لاصحابہ جنہیں قرآن پڑھیا ہوئے گا قرآن سونی جی شکل جو آ جائے گا آگے کہے گا بھائی گھبراویں نا سارے چھوڑ گئے میں تیرا سفارشی بن گیا ہوں اور سارے تلک توڑ گئے نے سارے چھوڑ گئے نے اور ویران دنیا تے اوکا ویلا آجائے اپنے چھوڑ جایا کر دینے بیگانے چھوڑ جایا کر دینے اور ساتھ چھوڑ جم دے سب یار بیلی اور ساتھ چھوڑ جم دے سب یار بیلی اوکھا ویلا جد جند تے چڑیا ہوئے دنیا تے چھوڑ جم دینے قیامت نو کیوں نہیں چھوڑن گے قرآن کہہ گا سارے چھٹ گئے نے میں تیرا بیلی تیرے ناری کھڑا ہوں آپ فرماندے نے اللہ دے سامنے جا کے نا سفارش کرے گا یا اللہ میں نو سیاہ نہیں اللہ کہنے کہ ہاں سیاہ لیا تو میرا کلام ہے اچھا کیویں آیا اللہ چھوڑے ہم آپ دے بیلی نو لے کے آیا اللہ میں قرآن سفارش کرنا انہوں معاف کر کے جنت دے داخلے نصیب فرما دے تے نبی پاک فرماتے ہیں قرآن سفارشی بنے گا اللہ پاک سفارشاں قبول کر لیں گے اللہ پاک کہیں گے اے میرے کلام اے میری کتاب تو آگے آئے جا میں انہوں معاف کر دیتا ہے نا اور میرا قرآن نال پیار پا لیں قرآن نال محبتاں پا لیں صحابہ نے قرآن نال پیار پایا اللہ پاک نے بلندیاں تا کر دیتی ہیں اللہ پاک عزتاں تا کر دیتی ہیں آج اسی رسوا کیوں آج اسی ذلیل کیوں سانو ماریا کیوں جا رہے ہیں ساڑھے تین دشمن مسلط کیوں گئے اسی قرآن نو چھوڑ دیتا ہے اور جدو مسلمان سے اللہ دی قسمیں جانور بھی تیرے آڈر منیا کرتے سن اور جدو پکا سچا مسلمان اے مسلمان سی اندہ بیڑیاں جہاداں وال کدوں تیان سی اور جدوں پکا سچا مسلمان اے مسلمان سی اندہ انڈیا امریکہ وال کدوں تیان سی اور چڑیا گوڑیاں سمندران تو پار ہو گیا سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا اور ایک مائی موسی پھر کلمہ بولیا آیا سیکڑا مصیبتانا سی دل ڈولیا اور بدن اونٹانال بن کے تو پھاڑ ہو گیا سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا اللہ سانو سچا پیار نصیب فرما سچے پیار تو گالے یاد آگئی حضرت رفع بن مہران ابو العالیہ رحمت اللہ علیہ دعا کرو جتے لیٹے نے اللہ قبر تے کروڑا رحمتان عدل فرمائے ایک تا ساڑھا پیار ہے نا ایک اونا دا پیار سی اس عید نو حضرت ابو العالیہ نو قرآن نال بڑا پیار ہے اللہ اکبر اللہ اینا سونا قرآن پڑھ دے نے جناب لوگ کٹھے ہو جاندے نے ابو العالیہ دا کلام سنن لی قرآن سنن لی اللہ اکبر اللہ حضرت ابو العالیہ دا نام ایوی ویلا آیا جدو میرے ابو العالیہ دا دل کیتا میں رب دے کردہ عمرہ کرے آؤں کوئی تو ایڈا بھی دل کرتا ہے نا اللہ سارے ہوں لے جائے ہاں آج کل تو ویسے لوگوں ایک افواہ بڑی اٹھائی ہوئی ہے کہ بیت اللہ جو ماذ اللہ کرونا وائرس دی وجہ کر کے بند کر دیتا گیا حالانکہ میری گل ہوندی رہندی تے ساتھی ہے گئے
وہ दसते ने उत्ते कंस्ट्रक्शन का काम हुंदा पिया ना कि कोरोना वायरस का कोई रोल है। तुसीं मैनूं ये जो दसो जे कोरोना वायरस की करदा करके उन्हां मताफ का जनाब तवाफ बंद करना सी ते उन्हां नूं ये काहदी पई सी कि आ इत्थों बंद कर दी ते उतली मंजिल खोल दईए। क्यों जी जे बंद करना साने तो फिर बाहरों चंगी तरह बंद कर देना, कोई अंदर जा ही ना सके। इस समझने वाली बात है। अल्लाह अकबर अल्लाह, यानी पहली मंजिल ते तवाफ हो सकता है ते मताफ चो कोरोना वायरस आ जाता है। समझने वाली गल, दुआ करो अल्लाह इस कौम नूं हदायत नसीब फरमाए। और साथियों ते कोई कोरोने दा रोला नहीं, नारे ओथे अल्लाह दा कारम ओथे जान नाल ताला लोकां नूं शिफावां अता फरमा देंदे ने। ये किवें हो सकदा है? रब दा घर होवे बीमारियां लग जान, असल वजह पता ही की है? असल उथे काम हुंदा पिया तां उन्हां मताफ बंद कीता होया ते लोकां पता नहीं किहो जिहियां अफवाहां जनाब किहो जिहियां बातां बना रहे ने। दुआ करो अल्लाह पाक समझण दी तौफीक अता फरमाए। एवें सुनियां सुनाइयां गल्लां ते रोला ना पाया करो, ओ घर हुरमत वाला है। अल्लाह ने कहा मन दाखलहु काना आमीना, जेड़ा दाखिल हो गया ओ अमन पा गया। मेरा कीदा है जेड़ा उथे चला गया अल्लाह सारियां बीमारियां दूर फरमा देंदे ने। इथे जान वेखदे नहीं जे जेड़े बाबियां कोल इथे टुरिया भी नहीं जांदा उथे जाके भजदे पे हुंदे ने। क्यों कारी साहब ये लोकी जनाब बातां बनांदे ने, ए बैतुल्ला एदियां हिफाजतां दे जिम्मे रब्बुल आलमीन ने ले लिते ने। लोकी बातां करते रहणगे ते केड़ा कर जे नहीं एतबार चलो मक्के शरीफ नी, जे नहीं एतबार चलो मक्के शरीफ नी, बैतुल अंदर जिसदा बनी हनीफ नी, हर मुल्कों पहुंचन जिथे जवान ज़ईफ नी, घोड़े ते काले दा नहीं कोई फर्क न थार दाम, नाम मोहम्मद वाला कान जे ठार दाम, भाई नाम मोहम्मद वाला ते नक्शा के गोजा किस दिन उच्चे कलों के जरा मारो ध्यान नी, उच्चे कलों के जरा मारो ध्यान नी, आविचे वेको फिर दे अरबी जवान नी, शामियां दा रंग वेखो टलकां पे मार दाम, नाम मोहम्मद वाला काल जे ठार दाम। हजरत अबू आलिया दा दिल कीता ना मैं अल्लाह पाक दे घर दियां ज़ियारतां ही कर आवां ना। अबू आलिया मक्के चले गए ना। हजरत अब्दुल्ला बिन उमर नूं पता लगा ना अबू आलिया ने हजरत अब्दुल्ला बिन उमर ने पैगाम भेज दिते ना, ओए अबू आलिया मैं इब्ने उमर ते नाल हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ियल्लाहु तआला अन्हु पता लगा। हजरत अबू आलिया ने हजरत इब्ने अब्बास ने पैगाम भेज दिता ना, ओए अबू आलिया मैं तेरे नाल मुलाकात करना चाहना वां। अल्लाह को अकबर अल्लाह। हजरत अबू आलिया चले गए ना। अल्लाह को अकबर अल्लाह। बैतुल्लाह ना इंदी दीवार दे नाल बैठ के मिंबर लगा होया। हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ियल्लाहु तआला अन्हु लोकां नूं हदीस पढ़ांदे पैने, लोकी हदीस पढ़दे पैने, इब्ने अब्बास पढ़ांदे पैने। हजरत अबू आलिया के बंदियां दे विच बैठ गए ना। हजरत अब्दुल्ला बिन अब्बास ने इशारा किया ना, ओए अबू आलिया तेरी जगह इत्थे नहीं ना, तेरी जगह इस मिंबर ते आना। अल्लाह को अकबर अल्लाह। हजरत इब्ने अब्बास ने अबू आलिया नूं अपने नाल बिठा लिया ना। अरब दी कौम बड़ी गैरतमंद, ये अजमी बंदा नबी पाक दी आल दे मिंबर ते बैठ गया, नबी पाक दी आल दे मिंबर ते बैठ गया। मक्के वालियां नूं गुस्से आ गए, इशारे करदे पैने अबू आलिया उतर जा उतर जा उतर जा, इशारे उनते पैने। अबू आलिया उतरन लगे ना, इंज करके अब्दुल्ला बिन अब्बास रज़ियल्लाहु तआला अन्हु ने हाथ फड़ के अपने नाल ही मिंबर ते बिठा लिता ना। हदीस पढ़ी जा रही है, चलदे हैं हदीस दा सबक मुकम्मल हो गया। अब्दुल्ला बिन अब्बास कहते ने लोगो मैनू पता है ना तुहानू ये बात मंजूर नहीं, एक अजमी बंदा साडे मिंबर ते
آ کے بیٹھ گیا لوگوں سن لو ابو العالیہ نو قرآن بڑا یاد ہے نا ایندا قرآن نال پیار بڑا ہے قرآن دی وجہ کر کے اللہ نے ابو العالیہ نو تواڈے اوتے عزتاں عطا فرما دتیاں نے ابو العالیہ نو مقام مل گئے نے ابو العالیہ نو عزتاں مل گئیاں نے ابو العالیہ دا قرآن نال بڑا پیار ابو العالیہ دا میرے نبی دی حدیث نال بڑا پیار میرے نبی دے نال بڑا پیار ہے اوے ویرا چل دیاں ابو العالیہ دے حالات بدل گئے نا حالات سدا ایکو جے نہیں رہیا کردے اللہ پاک فرماندے نے تلکل ایام نداولھا بین الناس اسی لوکاں دے درمیان حالات پھیر کے لے آنے ہم تاکہ لوکاں نوں پتہ لگ جائے آ اپنا ہے آ غیر ہے آ بیلی ہے آ سجن ہے آ میرا دشمن ہے لوکاں نوں پتہ لگ جائے انہاں دے سجن کیڑے نے انہاں دے دشمن کیڑے نے اوے ویرا حالات سدا اکو جا رہن کتے پتہ لگدا ہے آ بیلی تے آ دشمن ہے اودوں ہی پتہ لگدا ہے جدوں حالات مندے آ جان اودوں ہی گلاں بندیاں نے ادو حقیقتاں کو لجا کر دیا نے اللہ کو اکبر اللہ میں تا کیا کرنا وا اللہ کسے دے حالات ماڑے نہ لے آوے نا اللہ کسے دے اوتے اوکھا پھیلا نہ لے آوے نا اپنے بھی دشمن بن جا کر دینے اور روگاں وچوں روگ انوکھا تے جس دا نام غریبی اوے کانڈ وکھال کے لنگ جاندے نے رشتے دار قریبی ادھر غور کریم میرے ابو العالیہ بیمار ہو گئے دعا کرو اللہ سبنا بیمارانو تندرستیاں عطا فرمائے مولانا یوسف صاحب بیمار نے دعا کرو اللہ تندرستیاں عطا فرمائے کل بیمارانو اللہ تندرستیاں عطا فرمائے ابو العالیہ بیمار ہو گئے بڑی دیر تک علاج ہوندے رہے حضرت ابو العالیہ دی ٹنگ تے زخم ہو گیا نا اللہ کو اکبر اللہ حضرت ابو العالیہ دے علاج ہوندے رہے نا اوے ویرا بیماریاں اللہ طرفوں او چاہے تے نبی نو بیمار کر دے چاہے تے فرعون نو تندرستیاں دے دے اوے کسے گزر مطابق بھی بہت مشکل اوے کسے اگے برتان نو دے چڑھنا اوے نام دے میں تے چاندی دی چاپ کدرے اوے کدرے سونا گل پان نو دے چڑھنا اوے کتے ٹاکیاں پاٹیاں گلے اندر اوے کتے ریشم ہنڈان نو دے چڑھنا اوے دل کرے پیغمبر نو روگ لاوے اوے تندرستی فرعون نو دے چڑھنا اوے تندرست جے کسے نو رب رکھے اوے نہیں کوئی اس نو کر بیمار سکتا اوے جھوٹ بول دینے غلط آگ دینے اوے نہیں کوئی لے گجوں میں کوئی مار سکتا بڑی دیر تک بیمار رہے ڈاکٹر علاج کرتے رہنا ابو العالیہ علاج کرواتے رہنا سالہ سال لنگ گئے آخر ڈاکٹر سر جوڑ کے بیٹھ جاتے ہیں کہتے ہیں ابو العالیہ اسی تیرا علاج نہیں کر سکتے اسی تیرا علاج نہیں کر سکتے اب تیری ٹنگ کٹنی پہ گی زخم ہو گیا اندے تو زہر بن گیا ہے اسی علاج نہیں کر سکتے اگر تیری ٹنگ نہ کٹی نہ تیرا زخم پھیل جائے گا تیری زخم دی وجہ کر کے زہر دی وجہ کر کے تیری جان چلی جائے گی نا اللہ کو اکبر اللہ حضرت ابو العالیہ کہندے نے ٹنگ کٹ دیو نا اللہ کو اکبر اللہ کہندے نے حضرت صاحب آ نشے دا پیالہ پی لو نا تسی بے ہوش ہو جاؤ گے اسی تہاڈی ٹنگ کٹ دیواں گے اللہ کو اکبر اللہ ابو العالیہ کہندے نے میں نشہ نہیں پیواں گا اوے ویرا مجبوری جو حکم بدل جا کر دینے مجبوری دے عالم چوں استقرار دی حالت چوں حکم بدل جا کر دینے بندہ مجبوری جو جان بچان دی خاطر شراب بھی پی سکتا ہے اللہ کو اکبر اللہ ادھر ابو العالیہ دی ٹنگ کٹنی ہے اے ڈاکٹر کہندے نے حضرت صاحب نشہ پی لو نا پر ویرا تقوی دیاں گلاں ہویا کردیاں نے ایمان دیاں باتاں ہویا کردیاں نے ویرا ابو العالیہ دا ایمان کے ہو جائے نا ڈاکٹر کہندے نے حضرت صاحب پیو گے تے ٹنگ
کٹاں گے. حضرت ابو العالیہ کہندے نے میں نشہ نہیں پیواں گا. ابو العالیہ نو ڈاکٹر کہندے نے حضرت پھر ٹنگ کیویں کٹاں گے؟ ابو العالیہ کہندے نے انجی کٹ دے ہونا. ابو العالیہ نو ڈاکٹر کہندے نے حضرت صاحب اے تواڈے جسم دا حصہ اینو کٹن لگیا تکلیف بڑی ہوئے گی نا, ہو سکتا ہے جان ہی چلی جائے نا. اللہ کو اکبر اللہ. ابو العالیہ کہندے نے پریشان نہ ہونا, میں تانوں علاج دس دینا وا, ایندا حل دس دینا وا. ابو العالیہ نو کہندے نے ایندا حل کی ہے؟ ابو العالیہ کہندے نے کہ حافظ قرآن نو بلا لو. حافظ قرآن نو بلا لو. اللہ اکبر اللہ. حضرت ابو العالیہ نے کیا نا, یہ ڈاکٹر ہے نا جڑا شہر چو سب تو سونا قرآن پڑھدا سی انہوں بلا لیا. اللہ تے ڈاکٹراں نے حضرت ابو العالیہ دے کو لے گئے. ابو العالیہ کہندے نے حافظ صاحب میرے سرانے کھڑے ہو جاؤ نا, میرے سامنے کھڑے ہو جاؤ. حضرت ابو العالیہ کہندے نے حافظ صاحب قرآن پڑھنا شروع کر دیو. ڈاکٹراں نو کہندے نے جدوں قرآن سندیاں اکھاں بہن لگ پین, ابڑیاں ٹلیاں ہو جان, اکھاں گلیاں ہو جان, او تو میری ٹنگ کٹ دینی ہے نا. حافظ صاحب قرآن پڑھ دے پے. ابو العالیہ کہندے نے میرے چہرے دا رنگ بدل جائے گا نا. اوے ویرا ایمان والیاں نو قرآن سن کے سکون مل جایا کردا ہے. الا بذکر اللہ تطمئن القلوب. اللہ پاک فرماندے نے ساڈے قرآن چوں طاقت ہی بڑی ہے, ساڈے قرآن چوں پاور ہی بڑی ہے. اسی دلاں دا سکون رکھیا تے قرآن چوں رکھیا ہے. ویرا تو ایویں بات نہ کرنا, موسیقی روح دی خدا ہے. اللہ پاک نے اپنے قرآن نو لوکاں دیاں روحاں دی غذا بنا دیتا ہے. آج جسم مٹی دا بنیا ہے نا, جسم مٹی دا بنیا ہے. ہندی خوراک بھی اللہ نے مٹی جو پیدا کی تھی. گندم کھانے ہیں, چاول کھانے ہیں, اب پھل کھانے ہیں, دوسریاں تیسریاں نعمتاں کھانے ہیں. اللہ اکبر اللہ. تے روح اللہ نے اسمان تو اتاری ہے, ایدی خوراک بھی اللہ نے اسمان تو نازل فرما دیتی. اللہ دعا کرو اللہ سانو قرآن نال پیار نصیب فرمائے. ایدی روح دی خوراک نا قرآن ہے. اللہ قرآن سنن دی توفیق عطا فرمائے, اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرمائے. حافظ صاحب نے اور جیڑا بندہ حافظ قرآن ہے ایندا مرتبہ ہی بڑا. دعا کرو اللہ سانو اپنے بچے نو قرآن پڑھان دی توفیق عطا فرمائے. کوئی پڑھاؤ گے نا انشاءاللہ. شاہ صاحب دس رسن نبی پاک نے فرمائی اذا مات الانسان انقطع عمله من الدنیا الا الثلاث. آپ فرماندے نے جدوں بندہ فوت ہو جاندا ہے دنیا نال سارے تعلق ٹوٹ جاندے نے, صرف 3 چیزاں باقی رہندیاں نے. کنیاں چیزاں؟ پہلی بات کی چاہو تو انہوں اسالِ ثواب بھی سمجھا دے. اسالِ ثواب دی گل ہے نا, آ 3 چیزاں میرے نبی نے اسالِ ثواب دسی ہیں. باقی لوکاں آپ دے کولوں بنا لیاں نے وکھری گل ہے. سرکار فرماندے نے صدقۃ جاریہ, پہلی جڑی بات ہے اے نیکی دا کم کر گیا ہے, کتے مسجد بنوا گیا ہے, پانی دا انتظام کر گیا ہے, نلکا لگوا گیا ہے, ٹوٹی لگوا گیا ہے. جب تک لوگی پیندے رہن گے اینوں ثواب ملدا ہی رہے گا. نبی پاک فرماندے نے ولد صالح, ولد صالح, نیک بندے دی اولاد, بندے دی نیک اولاد. اللہ کو اکبر اللہ. اے ٹر گیا ہے بچہ پیچھے قرآن پڑھدا پیا, اے ٹر گیا ہے بچہ پیچھے نمازاں پڑھدا پیا, اے ٹر گیا ہے قرآن دیاں تلاوتاں ہوندیاں پیاں نے. نبی پاک فرماندے نے کہن دی لوڑ بھی نہیں میں اپنے باپ نو ثواب بھیجنا, کہن دی لوڑ نہیں. سرکار فرماندے نے اے قرآن پڑھدا پیا ہے, اللہ دے والد دی قبر چوں والد نو ثواب عطا کر دے پینے. ہاں جی اصل اصل ثواب اللہ سانو سمجھ عطا فرما دے. اللہ اکبر اللہ. غالب نے ایک روایت پیش کیتی جاندی واللہ عالم صحیح ہے کہ ضعیف ہے, اس کر کے کہن جان ڈاری لگدا ہے کوئی ادھروں گن کڈی نہ تے سنگی تے کوئی نو نہ رکھ لوے, ڈاری لگدا ہے. اس کر کے کہن لگا غالباً اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام اللہ انہاں دے کروڑا رحمتاں نازل فرمائے. اینج کر کے قبرستان دے کولوں لنگے نا تے ویکھدے کہ ایک بندے دی قبر نا اگ دے گھڑیاں وچوں گڑا بنی, اللہ محفوظ فرمائے, اللہ قبر والے معاملے آسان فرمائے. تے واپسی تے آئے نا تے ویکھدے کی نے
اللہ نے قبر نو جنت دے باغاں چو باغ بنا دیتا ہے. حضرت موسیٰ علیہ السلام کلام اللہ موسیٰ تکلیما اتھے کھڑو کے رب انہیں گلہ کر دیتا. اللہ ہون گیا سا جنت دا گھڑا سی ہون آیا جنت دا ٹکڑا یا اللہ وجہ کیے. اللہ فرماتے نے موسیٰ اندے کر بچہ پیدا ہونے والا سی. جدو بندہ فوت ہویا سی نا بچہ پیدا ہونے والا. آج جو بچہ جناب مسجد چوں گیا 4-5 سال دا ہو گیا آج مسجد چوں جا کے نا انہیں میرا نام لیتا ہے موسیٰ انہیں میرا نام لیتا ہے تے جے ایک بچہ ہے دا میرا نام لوے میں انہوں عذاب دے میں انہوں شرم آ دیئے اندے بچے نے نام لیتا ہے میں جہنم دا عذاب ٹال کے تے جنت دے باغاں جو باغ قبر بنا دیتی ہے. اور ویرا اپنے بچیاں نو قرآن پڑھایا کرو. پڑھاؤ گے نا انشاءاللہ. تے صحیح حدیث دے مطابق جڑا بندہ اپنے بچیاں نو قرآن پڑھاندا ہے سرکار فرماتے نے ایک کیڑا نبی بیان کرتا پیا اللہ پاک فرماتے نے وما ينطق عن الهوى میرا نبی اپنے کولوں بولدا ہی کوئی نہیں اوے اون دے لباں اُتے رب بولدا جے. میرے والے خیال کرو کر سب کچھ نہیں لے کے انشاءاللہ ایتھے نے تواڈے کول ہی رہندے اوئے اون دے لباں اُتے رب بولدا جے او جدوں رب بلاوے سونا بولدا جے اوئے سونا رحمت موتی رولدا جے اوئے اون دا بولنا رب دا قرآن آیا کائنات دا کلا امام آیا اوئے میٹھی بولی تے کھل کے عظیم آیا او بن کے رب دا نام آیا کائنات دا پیارا امام آیا. صلی اللہ علیہ وسلم اللہ زندہ باد. اللہ تواڈی محبت قبول فرمائے. آپ علیہ السلام فرماتے نے جڑے بندے نے قرآن پڑھایا اپنے بچے نو قرآن پڑھا دیتا ہے سرکار فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا نا یحشر الناس حفاظن عراۃ غرلاً سارا جہان ننگا ہی اللہ دے دربار تو جائے گا. سارا جہان پیروں بھی ننگا ہوئے گا تیڑوں بھی ننگا ہوئے گا. آپ فرماتے نے غیر مختون کر کے بغیر ختنے تو ہی اللہ دے سامنے جمع کی تے جان گے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ زاکیہ مزکیہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کو پوچھن لگیاں سونیا مینوں دسو نا لوکاں دیاں ایک دوسرے تے نظراں نہیں جان گیاں نا. آپ فرماندے نے میری یہ پوری عائشہ لوکاں دے ہوش ہی اڈے ہون گے وَتَرَ النَّاسَ سُکَارَا وَمَا هُمْ بِسُکَارَا محبوبہ انہاں نوں ویکھے گانا انج لگن گے جویں نشہ کر کے پھردے پینے پر انہاں نشہ کوئی نہیں کیتا نا انہاں جہنم نو ویکھیا ہوش ہی اڈ گئے نے. اللہ کو اکبر. اللہ سارا جہان ننگا ہوئے گا. سرکار فرماندے نے جڑے بندے نے اپنے بچے نو قرآن پڑھایا ہوئے گا نا قرآن یاد کروایا ہوئے گا قرآن حفظ کروایا ہوئے گا اللہ کل قیامت نو اس جوڑے نو ریشمی لباس نصیب فرما دیں گے ریشمی کھلے پہنا دیتے جان گے. اللہ کو اکبر. اللہ تے جڑے قرآن پڑھ دے نے انہاں نوں کی ملے گا قرآن کڑا ہو جائے گا. اللہم علیہ یا اللہ انہوں تاج پہنا دینا اللہ انہوں تاج پہنا دینا. نبی پاک فرماتے نے آپ سے قرآن دے سر تے تاج رکھ دیتا جائے گا نا. اللہ پاک آپ صحاب نوں بنا رہن گے آپ صحاب ایتھے آنا اے لاڈی دیا حافظہ ساڑھے کول آ جانا اے لاڈی دیا مسیطاں چو قرآن سنان والے ہوں اے لاڈی دیا مسجد دیا سبانتے قرآن پڑھنے والے ہوں قرآن یاد کرنے والے ہوں. میرے نیڑے آ جا میرے قریب آ جا میرے کول آ جا آپ صاحب کول آ جان گے. اللہ پاک فرمان گے اقرا ورتقی ورتل کما ترتل فی الدنیا. آپ صاحب اج سانو قرآن ہی سنا دینا اج
سانو قرآن ہی سنا دینا او جویں دنیا تے قرآن سنایا کردا سے او جویں لاڈی دے مرکز علیہ سان چوں قرآن سنایا کردا سے اج سانو بھی قرآن سنا دینا اللہ کو اکبر اللہ آپ صاحب کہن گے اللہ سونے تو قرآن نازل کیتا میں تینوں قرآن سناوانا اللہ کہن گے حافظہ اج میرا دل کردا پیا میں تیرے منہ رب دا قرآن ہی سن لواں آج میرا دل کردا پیا تو قرآن پڑھے نا میں اپنا کلام تیرے منہ سنو نا اللہ کو اکبر اللہ اللہ پاک کہن گے آپ صاحب قرآن پڑھدا جا تے منزلاں چڑھدا جا جتے قرآن دی ناس آئے گی نا ناس دی سین ہوئے گی اوتے میں جنت چوں تیرے لیے محل تیار کر دیتا ہے پھر قرآن پڑھنا ہے کہ نہیں آپ دے پترانوں پڑھاونا ہے کہ نہیں یہ تھے ماشاءاللہ کلاس شروع کیتی کہ اکرام پائی شروع کیتی ہے ڈردے ڈردے بول دے پہ انشاءاللہ شروع کیتی کوئی بندہ نا آپ دے بچیاں نو پڑھاونا چاہے تو انشاءاللہ پڑھاؤ گے نا اللہ پاک جنہ انتظام کیتے نے عمرہ جو برکتان آدر ہوں یہ بھی تا قسمت دی بات ہے نا کئی جناب کاری صاحب دا انتظام کر رہے ہیں بچیاں نو قرآن پڑھا جا رہے ہیں خوش قسمت لوگ نے جنہ دا روپیہ اللہ دی راہ چو لگ جاندے ہیں نہیں تو میں ویکھیا لوگی کنجراں تے ایਂ سڑدے نے جویں جناب انہاں کول کنے روپیے نے پر جدوں مسجد دی واری آندی ہے مولوی جی 50 روپیے ہی ساڈے کول لے گئے نے ایویں ہوندا نے ہوندا کہ نہیں ہوندا دعا کرو اسی مسجداں چوں 50 لائیے تے کنجراں تے 50,000 لائیے تے پھر آکھیے ساڈی گل بن جا تے بننی پھر آکھیے ساڈی زندگی چ دین آ جائے کیوں جی آ جائے گا اسی تو مولوی نو سمجھ نہیں آ کہ یہ تو سیپی دا بندہ ہے تو پلاسٹک دا ہونا چاہیے سی تو کہڑے خرچے کیوں نہیں کر سا جب دل کیتا طے کر کے رکھ لیا جب دل کیتا کڈ لیا دعا کرو اللہ اس قوم دے حال تے رحم فرمائے بلکہ نا مولویاں دے خلاف تا سارے کٹھے ہو کے لطیفے بیان کرتے ہیں آج تک کسی زندہ باد کہوں جی ایویں ہوندا زندہ باد اہلا و سہلا و مرحبا میری جند جان میرا پیارا ویر حضرت مولانا ہارون یاسر صاحب آ گئے نے اللہ حفاظتاں فرما اللہ میرے ویر دی عمر چو برکتاں نازل فرمائے ایسے آؤ میرے کول بہو انشاءاللہ کول بہو گے نا محبت بھی اضافہ ہوئے گا انشاءاللہ ایسے بھی ساڈا بڑا پیار ہے دعا کرو اللہ ساڑے دعا ویراں چو پیار اور بڑھا دے اللہ پاک میرے ویر دیاں حفاظتاں فرمائے تے غور کریا جے غور اللہ پاک نے حافظ قرآن نو بھی شان دینی ہے جڑا قرآن پڑھتا ہے انہوں بھی شان دینی ہے جڑا قرآن سنتا ہے انہوں بھی شان دینی ہے گل مقدی مقامم حضرت ابو العالیہ رحمت اللہ علیہ این کر کے ڈاکٹرانو کہتے ہیں میرے سرانے قرآن پڑھنے والا کڑا کر دیو حافظ قرآن کڑا کر دیو حافظ صاحب کڑے ہو گئے حافظ صاحب نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا اور ویرا ابو العالیہ نے قرآن سننا شروع کر دیتا حافظ صاحب قرآن پڑھتے پہنے ابو العالیہ قرآن سنتے پہنے قرآن سنتے ہیں ابو العالیہ دیاں آنکھاں بہن لگ پئیاں نا ابو العالیہ رون لگ پہن اور ویرا اسی قرآن سنیے ساڑھے دل تے اثر نہیں ہویا کرتا نا اسی قرآن سنیے اسی پورا قرآن سن جائیے نا ساڑھے دل تے گالی نہیں بنتی نا اور ویرا میں تاں کو جا لوگ کی ویکے نے جڑے کہ عید دی خاطر قرآن دے کے لفظ دی خاطر اپنا سب کچھ قربان کر دیندے نے اللہ کو اکبر اللہ جے تینوں سمجھ نہیں آئی نا زین العابدین رحمت اللہ علیہ ایک کون زین العابدین ہے میرے نبی دے پوتریاں دوتریاں وچوں زین العابدین نے اللہ کو اکبر اللہ اپنی لونڈی نو کہندے نے مینوں وضو کروا دینا لونڈی کھڑی ہو گئی ہے زین العابدین بیٹھ گئے نے لونڈی نے ڈول پکڑیا ہویا ہے حضرت زین العابدین نو وضو کروان دی پئی اے بندہ جو ہویا بندہ لالچ تا لگی جایا کردا ہے لونڈی تے آنے لگ گئی نا ڈول ہتھوں ڈگ پیا حضرت زین العابدین دے چہرہ مبارک تے لگا نا آپ دا چہرہ زخمی ہو گیا آپ دے کپڑے گلے ہو گئے اے ویرا اج دا نا اونے کہنا سی ملازمہ ہو کے تو مینوں پریشان کر دیتا ہے مینوں زخمی کر دیتا ہے اونے گالاں وی کڈنیاں اونے چنڈاں وی مار
مارنیاں انہیں ڈانگاں بھی مارنیاں پر میرے زین العابدین تو صدقے جاوانا اوے بندے دی فطرت بندے نو غصہ تا ہی جا کردا ہے اللہ کو اکبر اللہ حضرت زین العابدین نو غصے آ گئے نا لونڈی ڈر گئی نا زین العابدین بدلے لے گا زین العابدین مارے کٹے گا اللہ کو اکبر اللہ اے ڈر گئی نا انہیں ڈر دیاں اللہ پاک دا قرآن پڑھنا شروع کر دیتا تے قرآن کی تو پڑھیا نام والقادمین الغیظام والقازمین الغیظام اللہ دے بندے غصے نہیں کیتا کر دے زین العابدین غصہ چھڑ دیو نام حضرت زین العابدین نے قرآن دا ایک کوئی ٹکڑا سنیا غصے دور ہو گئے بریکاں لگ گئیاں نام غصے ختم ہو گئے انہیں اگے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا والعافین الناس اللہ دے بندے لوگاں نو معاف کر دیتا کر دینے حضرت زین العابدین کہندے نے بی بی جا میں تینو معاف کر دیتا اوے ویرا معاف کریا کرنا اپنے برا نو معاف کریا کر اپنی بہن نو معاف کریا کر اپنے بیلیاں نو معاف کریا کرنا اوے رشتہ داریاں چوں جھگڑے تاں ہوئی جا کردے نے اوے چنگی مندی یاراں کولوں تے کئی واری گو جاندی اور یار یاران دا گلا نہیں کر دے اصل پریت جنان دی بندے دل معاملات بگڑی جا کر دینے اللہ کو اکبر اللہ لونڈی نے ویکیا زین العابدین رو جو آگئے نے اللہ دا قرآن اثر کر گیا ہے اللہ دا قرآن گل بڑھائی کروتا ہے انہیں اگے بھی اللہ دا قرآن ہی پڑھنا شروع کر دیتا واللہ یحب المحسنین کہندی اللہ دے بندے جڑے معاف کر دیندے نے جڑے غصے نہیں کر دینا یہ اللہ دے بیلی بن جاندے نے اللہ دے سجن بن جاندے نے اللہ دے متر بن جاندے نے اللہ دے محبوب بن جاندے نے اللہ کو اکبر اللہ اور ویرا قرآن دی کو ہے سنی معاف بھی کر دیتا نا کہندے نے اور زین العابدین کہندے نے لونڈی اے اللہ دی بندی گواہ کو جانا میں اللہ دی خاطر تینوں آزاد کر دیتا ہے جا آج تو بعد غلامیاں ختم ہو گئیاں نام آزادیاں مل گئیاں نام ادرب العالیہ رحمت اللہ علیہ اللہ دا قرآن سنیا نام روئی جا رہے نے ڈاکٹر نے ٹنگ کٹ دیتی نام ابو العالیہ دی ٹنگ کٹی گئی اللہ کو اکبر اللہ اور ویرا قرآن دے ذکر دی وجہ کر کے قرآن دے اثر دی وجہ کر کے ابو العالیہ نو پتہ ہی کوئی نہیں لگیا نام ٹنگ کٹی گئی ہے آپ صاحب قرآن پڑھ دے رہے نام حضرت ابو العالیہ قرآن سن دے رہنا او بھی ویلا آ گیا سورہ بقرہ مکمل ہو گئی سورہ بقرہ مکمل ہوئی نا تے ابو العالیہ کہندے نے یار میں تانوں کیا سی ٹنگ کٹ دیا جی تے تسی میری ٹنگ کٹی نہیں حضرت ابو العالیہ نو ڈاکٹر کہندے نے حضرت جی ویکھو تے صحیح اسی تے کدوں دا کم کر دیتا ہے تے ڈاکٹر ابو العالیہ کہندے نے لوگوں سن لو ابو العالیہ کہتے ہیں میں اللہ دی قسم کا کے کہنا ہوں قرآن سنے اللہ نے ساریاں دردیں دور کر دیتیاں نے قرآن سنے ساریاں مصیبتیں دور ہو گئیاں نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ سانو قرآن نال پیار نصیب فرمائے بچیاں نے قرآن پڑھے ایسی قرآن نہیں کٹھے ہوئے ہیں اللہ بچیاں دی عمر چو برکتہ نازل فرمائے بھائی رہا انتظام کیتا ہے جنہ انتظام کیتا ہے اللہ انتظام کرنا قبول و منظور فرمائے میرے پر آ چکے نے اللہ کے دعا گئے اللہ ساڑھا بھلا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین احسان محترم جناب مولانا سلیمان شریف صاحب جو تو صاحب آپ دے سامنے شان قرآن عظمت قرآن بہت ہی احسن پرجوش انداز نال سنا رہے سن میری دلی دعا اللہ پاک انہاں دی عمر اندر رزق اندر علم اندر اضافہ فرمائے
اور ایک اعلان ہے 13 مارچ جڑا اگے خطبہ جمعہ آ رہا ہے اتنے پنڈ لاڈی دے اندر جامع مسجد محمدی اہل حدیث دے اندر حضرت مولانا قدرت اللہ ربانی صاحب انشاءاللہ العزیز اگلا خطبہ جمعہ ارشاد فرمان کے سارے دوست صاحب پہنچے جے مولانا بلال احمد تبسم صاحب دی مسجد جڑی ہے نا لاڈی دے اندر انہاں دی مسجد اندر 13 دا ایسے مہینے دا خطبہ جمعہ مبارک مولانا قدرت اللہ صاحب انشاءاللہ ارشاد فرمان. اور دوسرے نمبر تے اے جڑے بچے مسجد اندر قرآن دی تعلیم حاصل کرتے ہیں یعنی حفظ دی کلاس شروع 1 مہینے تو اور جڑے بچے پڑھ رہے ہیں انہوں واسطے مولانا اکرام صاحب نے انعامات دا کچھ پروگرام بنایا ہے